السلام علیکم ناظرین، پروگرام اتھا خیر دے نال میں ہوں تہاڈا میزبان ازہر جتوئی، اور حسب معمول میرے مہمان ہیں موج دین المعروف موجو، جڑے کہ روزنامہ موج دے چیف ایڈیٹر ہیں۔ جی بہت تو خوش آمدید آج سے اپنے پروگرام دے وچ۔ بڑی مہربانی جی، بالکل۔ اج دے پروگرام ایسا ناظرین ڈسکس کرسوں پاکستان تے امریکہ دے درمیان تعلقات پہلی دیوار تو گھنتے کیا میں پاکستان تو گھنتے ہن تک اے تعلقات کیملے اتاؤ دا کیملے چڑھاؤ دا شکار آ گئے، اور اے تعلقات دا سلسلہ جڑا ہے مختلف ادوار مختلف نوعیت رہے گئے۔ 1950 دے وچ پاکستان تے امریکہ دے تعلقات دے وچ جڑا ہے وقت رابطہ تھیا ہے۔ 1951 وچ پاکستان دے پہلے وزیر اعظم لیاقت علی خان نے وزٹ کیتا ہے، اور ہوں وقت پاکستان کو انہیں ایک پرپوزل دیتی ہے کہ تسا کنک کاشت نہ کرو، سارے کول گھن کیدا کرو، اور یہ گال ہے کہ اج تک پاکستان کنک دے وچ خود کفالہ دی منزل حاصل نہیں کر سکیا۔ ہوں دیوہار دی منگر دی عادت پاکستان کو پا دی گئی۔ 1965 دے وچ ایک پاکستان جو جنگ شروع تھی انڈیا دے نال، پاکستان دی دولا ایک بیڑا ہے، جنگی بیڑا جڑا کہ حالی تک نہیں پہنچ سکیا۔ 1971 دی جنگ تھی، اندر وچ وی جڑا کردار رہ گئے امریکہ دا پاکستان نال، وہ بھی سارے سامنے۔ لیکن 79 دے بعد جن روس نے افغانستان دے اتنے حملہ کیتا، تو بلا روس کو توڑن کیتے پاکستان دے وچ کو امداد بھی تھی امریکہ نے، اتھا کہ اثر رسوخ ہی رکھا۔ اور ہی وقت جڑے موجودہ ریٹائر برگیڈر ہیں، برگیڈر امتیاز، انہیں دے آخنا ہے کہ ہوں وقت امریکہ نے اتنی زیادہ ڈالرن دی بارش کیتی ہے کہ جی میں بوریاں دے وچ پوسٹ آفس اپنے خط گھن کے اندے ایویں ڈالر گھن کے امریکہ دے حکام پاکستان دے حکام دے حوالے کے رہ گئے۔ لیکن جو ہی یہ جنگ ختم تھی ہے، امریکہ افغانستان تو بھی بھاج وے، پاکستان دے نال بھی نظرہ پھیر گھندا ہے۔ لیکن یہ سارے صورتحال پاکستان ایٹمی طاقت بڑھ چکے ہوں دے، پاکستان نے 98 دے وچ ایٹمی دھماکے کیتن جو ہی، تو بلا امریکہ نے ان دے پابندی لا دتے ہیں۔ لیکن 9/11 دے بعد ایک دفعہ بلا پاکستان ان دی ضرورت بڑھے، اور ان دے بعد پاکستان کو آچھا گئے کہ وار اگینسٹ ٹیررز ان دی امداد کیتی ونجے، پاکستان امداد تک کیتی ان دی۔ لیکن جڑا آن دا ریکارڈ چیز ہے، 35 ارب ڈالر دا نقصان کر سک چکے اپنا پاکستان دے اندر، دیگر مسائل بھی پیدا تھی چکے ہیں۔ انہیں سارے گالیں دے اتے بھی اساں اج گفتگو کرے سوں، اور موج دین کو پوچھوں جڑے کہ سارے ہی وقت مہمان بھی ہیں، کہ آخر امریکہ تے پاکستان دی دوستی کو کی وجہ دے دو سوں؟ جی میں کان گلیلے کو دے دے، کان گلیلے کو کیویں دے دے کی کہ تساں گلیلا بھرو تے کان اڑ ویندے۔ سیانہ کان، کان کون ہے؟ کان جڑا ہر ویلے کان کان کریندے، چٹا یا کالا؟ کالا کان، چٹا نہیں، ڈوڈر کان۔ اے جڑا امریکہ ہے نا، ان کو تسا ای نظر نہ دیکھ سکدے ہو کہ خدا نہ خواستہ مسلمان دے اتے کوئی پریشانی آ ونجے، کوئی بھرا تے تسا مسلمان نہ کوئی چھوڑو جی، انسان دے اتے، انسان دے اتے کوئی پریشانی آ ونجے تے دوجا جڑا ہوندا بھرا انسان ہوندے، وہ آ کے افسوس کریں دے، اندے کول بند ہے۔ جیرا امریکہ ہے، ان کا کیا رویہ ہوتا ہے کہ جیرے ویلے کوئی کسی جان دا نقصان ہوتا ہے، ایویں لاشاں لگ پہ ول یہ اتو آ گد بھی آخ سکتے بھائی۔ پاکستان وقت امریکہ دنیا دی سپر پاور ہے، تسا کوئی میرے خیال تاریخ نہیں پڑھی، تسا نہ ہی دے بارے کچھ پڑھی ہے۔ ٹھیک آتے پہ تھی لالا جی، جڑا بندہ انسان دا گوشت کھاندا ہوئے لالا، صحیح عکس بندی ہوندا ہے نا، صحیح عکس بندی کرو۔ امریکہ دنیا دی پاور فل وقت ملک ہے، جگہ جگہ تے حکومت ہوندی، پاکستان دے نال ہی انہاں دے تعلقات قائم کیتے ہیں، اے شرط رکھی ہے کہ جے جو اساں آکھوں تو کو اوے اوے کرنا پوسی، تے جے ویلے سا کو ٹینشن ہوسی تو سے وال ساڈے نال رل ونجے۔ لالا امریکہ نے 1950 دے وچ جد جنگ شروع تھی گئی ساڈی بھارت دے نال، تے ایک وعدہ کیتا ہے کہ میں سمندری بیڑا بھیجنا پیا، جنگی بیڑا 1965 دا ہائی سپیڈ چاندا پی ایویں، او قیامت والے دن پہنچ سی، ہاں قیامت والے دن، کیوں دی سپیڈ ایویں دی ہے نا جی، وجہ کیا ہے؟ 4 گھنٹے دا سفر ہے لالا، اون دی ٹینشن تھوڑی ہے، اون دی جرے ویلے ٹینشن ہوئے تے بیڑے ایویں اندر جے ڈڈ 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 ڈڈ، انگریزی فلم دے دے وے ڈڈ دے بس ایویں پہنچ ویندے۔